وصحابك يا سيدي يا جد الحسن والحسين تو شاہ خوباں تو جانے جانا تو شاہ خوباں تو جانے جانا تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا تو سب سے اول تو سب سے آخری ملا ہے حسن دوام تجھ کو تو سب سے تو سب سے آخری ملا ہے حسن دوام تجھ کو اے عمر لاکھوں برس کی تیری ہے عمر لاکھوں برس کی تیری مگر ہے تازہ شباب تیرا ہے عمر لاکھوں برس کی تیری مگر ہے تازہ شباب تیرا ہن عقیدے دا شعر ہے کہ ہے سائم تو بھی کتنا عجیب انسان کہ ہے یوم محشر سے تو پریشان ہے سائم تو بھی کتنا عجیب انسان کہ ہے یوم محشر سے تو پریشان ارے جن کی تو نعتیں پڑھتا ہے ارے جن کی تو نعتیں پڑھتا ہے وہی تو لیں گے حساب
सब तेरा तो शाह खुबा तो जाने जाना है चेहरा उम्मुल किताब तेरा। सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि व सहबिहि वसल्लम। अल्लाह ताला दी हम्दो सना तो बाद हुजूर ताजदारे मदीना सुरूर कल्ब व सीना फैज़ गंजीना साहिबे मुअत्तर व मुअम्बर पसीना खुशबूदारे मदीना जनाब अहमद मुजतबा हज़रत सैयदना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि व सहबिहि व बारक वसल्लम। आबदी अजीम ते सोनी ते बुलंद पाक बारगाह दे अंदर दरूद व सलाम अर्ज करने तो बाद नहायत ही वाजिबुल एहतराम दोस्तों, अल्लाह ताला दा शुक्र है कि जिस मालिक ने सानू जुम्मतुल मुबारक दा अजीम दिन अता फरमाया और अपनी पाक बारगाह दी हाज़री नसीब फरमाई। दुआ है अल्लाह ताला मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सदका साड़ी सब दी हाज़री कबूल फरमा के साडे सब वास्ते ज़रिया निजात बनाए। दोस्तों, अल्लाह तबारक व तआला दियां बेशुमार मखलूकात ने अगर अल्लाह ताला दियां मखलूकां नूं असीं गिनना चाहिए तो गिन नहीं सकते। तरह तरह दियां मखलूकां ने मेरे रब दी बड़ी मखलूक है, बड़ी मखलूक है, लेकिन मखलूक हर तरह दी है, लेकिन जेड़ा रब ने अशरफियत दा ताज है वो हजरत इंसान को अता फरमाया। तुसी अज अं बैठे जे जिवें तुहानूं किसी ने फड़ ते पाया हुंदा है भी बोलना नहीं, बस अं बुत बन के बैठा रहना है। सारिया मखलूकां इत्थे अगे आ जाओ, बड़ियां बड़ियां सोहनियां मखलूकां ने रब दियां, बड़ियां बड़ियां प्यारियां मखलूक है, बड़ी बड़ी सोहनी मखलूक पई रब दी, लेकिन अशरफियत दा ताज रब्बे कायनात ने हजरत इंसान को अता फरमाया। इंसान को सारी मखलूक तो आला बनाया, सोना बनाया और फिर बना के इख्तियारात भी अता फरमा छड़े। हुण इंसानां दियां इंसान भी कई किस्म दे ने, कई किस्म दे इंसान ने। हिंदू जेड़े ने वो भी इंसान ने। तुहाडी तवज्जो है मेरे वाल? गल शुरू करनी बड़ी औखी हुंदी, जरा शुरू हो लवे ते तुसीं मेरे वाल तवज्जो करो ते गल फिर पूरी दी समझ आ जाएगी कि अल्लाह ने अशरफियत दा ताज ते इंसान को अता फरमाया। फिर रब्बे कायनात ने इंसान को इख्तियार भी अता फरमाई। हुण जिहड़े हिंदू ने वेखण दे विच वो भी इंसान ने, वेखण दे विच वो भी इंसान ने। बुत मत ने जिहड़े वेखण दे विच वो भी इंसान ने। यहूदी ने जेड़े वेखण दे विच वो भी इंसान ने। बुत्तां नूं सजदा करन वाले वेखण दे विच वो भी इंसान ने। अग नूं अपना इलाह मनण वाले, अग दे अगे जाके झुकण वाले वो भी वेखण दे विच इंसान ने।
ویکھن دے وچ سارے ہی انسان نے، پر اونا انساناں تو قربان جائیے، اونا انساناں تو صدقے جائیے جنہیں انساناں نے اللہ دے محبوب دا کلمہ پڑھ لیا ہے، جڑے انساناں نے اللہ دے محبوب دی غلامی دا پٹا اپنی گردن وچ پا لیا ہے۔ نبی سارے آلہ، رسول سارے آلہ، آدم علیہ السلام تو رکھ کے جناب عیسیٰ روح اللہ علی نبینا و علیہ السلام تک سارے نبیوں دیاں شانہ وراء الورا، سارے رسولان دیاں عظمتاں وراء الورا، آدم علیہ السلام دیاں بڑیاں شانہ، ابو البشر جناب شیش علیہ السلام دیاں عظمتاں بڑیاں، جناب نوح علیہ السلام دیاں شانہ بڑیاں، جناب یعقوب علیہ السلام دیاں عظمتاں بڑیاں، جناب اللہ دے سونے یوسف دیاں شانہ بڑیاں، جناب ابراہیم خلیل اللہ دیاں عظمتاں بڑیاں، جناب اسماعیل ذبیح اللہ دیاں شانہ بڑیاں، جناب کلیم اللہ دیاں بڑیاں شانہ، جناب عیسیٰ روح اللہ دے بڑے کمالات، بڑے معجزات، بڑیاں شانہ۔ لیکن دوستہ یاد رکھی، جناب آدم علیہ السلام تو رکھ کے جناب عیسیٰ روح اللہ تک سارے نبی شان والے، سارے رسول شان والے، سارے نبی عظمت والے، سارے نبی شان والے، سارے نبی معجزات والے، سارے رسول معجزات والے، سارے نبی کمالات والے، سارے رسول کمالات والے۔ پر ایک بات یاد رکھی، مسجد اقصی دے اندر سارے نبی اکٹھے ہو کے، سارے نبی اکٹھے ہو کے، سارے رسول اکٹھے ہو کے تیرے میرے نبی دی بارگاہ عرض کر دینے، سونیا نہ تے تیرے جیا کسے نو رب نے بنایا ہے، نہ رب نے بنانا ہے، تو سب تو اعلیٰ ہے، سب تو افضل ہے۔ ایک کون گل پیا کردے نے، ایک گل کون پیا کردے نے جڑے آپ نبی نے؟ یار تسی محبت نہ بولے نہیں جے، سبحان اللہ کھیں۔ ایک گل کنا کیتی ہے بھلا؟ اور جڑا آپ نبی ہے، ان دیکھو نا آدم علیہ السلام ابو البشر ہے، اے اپنا ابا ہے۔ آدم علیہ السلام ابو البشر نے، نبی بھی نے، اللہ نے نبوت بھی عطا کیتی ہے، ابو البشر بھی بنایا، رسالت بھی عطا کیتی ہے، امت بھی عطا۔ ہن جڑے مسجد اقصی دے وچ جمع سن، وہ کوئی عام بشر تا نہیں سن، اوتھے یا نبی سن یا رسول سن۔ جڑا نبی ہوندا ہے وہ رسول بھی ہوندا ہے، اپنا جڑا رسول ہوندا ہے وہ نبی بھی ہوندا ہے۔ ہر نبی رسول نہیں، ہر نبی رسول نہیں، ہر رسول نبی بھی ہوندا ہے، رسول بھی ہوندا ہے۔ بہرحال مسجد اقصی دے اندر او لوگ نے جنہاں نو اللہ نے نبوتاں عطا فرمائیاں نے، او رسول نے جنہاں نو رسالتاں عطا فرمائیاں نے، او نبی تے رسول نے جنہاں نو امتاں عطا فرمائیاں نے۔ عام بشر کوئی نہیں، لیکن سارے آندے نے سونے سارے آندے نے سونے تیرے رنگا نہ رب نے بنایا ہے تے نہ ہی بناونا ہے، تو سب تو اعلیٰ ہے، تو سب تو افضل ہے۔ ایتھے کہ شاعر نے قلم چکی تے بڑا سونا ترجمہ کیتا ہے، تسی ذرا سبحان اللہ کھو۔ اس واسطے شاعر نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، فرمان کے اقصی دے وچ۔ شب معراج دا موضوع میرا نہیں ہے، لیکن میں اپنے نبی دی شان بیان کرنی ہے۔
عظمت مصطفیٰ پہ بیان کرنا شاعر آخدائیں کہ اقصاں دے وچ پڑھ کے نماز پیچھے تیرے اقصاں دے وچ پڑھ کے نماز پیچھے تیرے سارے نبیاں نے بھی اے ہو گیا تیرے جیا کوئی نہیں سارے نبیاں نے بھی اے ہو گیا تیرے جیا کوئی نہیں ہاں رب کائنات نے میرے تیرے نبی جیسا نہ کوئی پیدا کیتا ہی نہ کوئی بنایا ہی نہ بنائے تائیں تے تاجدار بریلی تاجدار بریلی امام اہل سنت مجدد دین و ملت مولانا الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دا عشق وجدان وچ آ گیا آپ دا جذبہ وجدان وچ آ گیا آپ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں شاناں نو پڑھن تو بعد سارے کمالات نو پڑھن تو بعد سارے معجزات نو پڑھن تو بعد سارے نبیاں نے تیرے میرے نبی دی شان نو بیان کیتا سارے نے آکھیا سونیا تیرے دیا نہ رب نے بنایا ہے نہ رب نے بناونا ہے نہ کوئی پہلے آیا ہے نہ کوئی ہونا ہے تے اعلیٰ حضرت سرکار دی بارگاہ چرد کر دینے کہ سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلقت گیا کا کہوں تجھے خالق کا بندہ خلقت گیا کا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے اگر اے نہیں آدھا تے پھر آدھے سارے نوی آدھا ہے کہ سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی ہے سارے نبیاں تے رسولہ نے بھی آکھیا سونے تیرے جا کوئی نہیں اے بیفلان دی آواز بامیں گھٹا چاہ روزے لنگے نے تے نالی تُسی سانگ گھٹ لیا میں کہتی آواز کھلی رہن دے بیفلان دی ایک باری سیٹنگ کر لو اندی تو سارے نبیاں نے عرض کی تھی سونے تیرے جا کوئی نہیں بولو تو صحیح تیرے جا کوئی نہیں ایک کون آخدے پہنے جڑے آپ نبی تے آپ رسول نہیں اللہ اکبر تیرے میرے نبی نو اللہ تعالیٰ نے سب تو اعلیٰ بنایا سب تو عرفہ بنایا میں نہیں پہ آخدہ پھر اللہ دا قرآن اللہ دا قرآن تیسرا سپارہ شروع پہ ہوندہ ہے رب کائنات فرماندہ تلک الرسل فضلنا بعدہم علی بعد منہم من کلم اللہ ورفع بعدہم درجات اللہ فرماندہ سونیا قرآن پاک دے اندر کہ بعد نبیاں نو میں بعد تو فضیلت عطا فرمائی ہے بعد رسولہ نو بعد تو فضیلت عطا فرمائی ہے تیرے میرے نبی سارے نبیاں تو اعلیٰ نے افضل نے کیونکہ تیرا میرا نبی جڑا ہے اللہ دا محبوب ہے تیرا میرا نبی اللہ دا محبوب ہے پھر ہر نبی نو رب کائنات نے معجزے عطا فرمائے
ہر نبی نو رب کائنات نے معجزے عطا فرمائے. کسے نبی نو ایک معجزہ دیتا, کسے نو 2 دیتے, کسے نو 5 دیتے, کسے نو 7 دیتے, کسے نو 12 دیتے, کسے نو 17 دیتے. ایک روایت چاہتا ہے بھی سب تو زیادہ اگر کسے نبی نو معجزے رب کائنات نے عطا کیتے نے تے 9 دیتے نے. ایک روایت چاہتا ہے کہ 12 تک, ایک اور روایت میں چاہتا ہے کہ 17 تک. 17 تو بعد کسے نو اللہ تعالیٰ نے کسے نبی تے کسے رسول نو معجزہ نہیں عطا فرمایا. پر جدو واری آئی اللہ دے اپنے محبوب دی, جدو واری آئی نا سونے لجپال دی, جدو واری آئی نا غمخار نبی دی, تو اللہ نے فرمایا سونیا سر دے زلفہ مبارکہ تو رکھ کے پاؤں دے ناخرہ مبارکہ تک سراپائے معجزہ بنا کے کلے آئے. سارے نبیوں نے معجزے عطا کیتے, معجزے دیتے, پر تیرا میرا نبی خود معجزہ سراپائے معجزہ بن کے تشریف لے آیا. پہلے آؤ ان معجزات دی گل آئی کہ رب کائنات نے جڑا جتنے بھی معجزے تیرے میرے نبی نو عطا فرمائے نے سارے معجزہ تو اعلیٰ تے عرفہ جڑا معجزہ ہے وہ قرآن ہے. قرآن دے ناتے سبحان اللہ آگ سکتے ہو, کیڑا ہے قرآن پاک. قرآن پاک تو پہلے 3 آسمانی کتاباں آئیاں, باقی نبیاں تے رسولہ نو رب کائنات نے صحیفے عطا فرمائے. 3 آسمانی کتاباں آئیاں, تورات, زبور, انجیل. تورات, زبور, انجیل 3 کتاباں آئیاں. اگر آج اسی تورات نو پڑھنا چاہیے دے سانو تورات اپنی اصلی حالت وچ نہیں ملنی. تورات اپنی اصلی حالت وچ نہیں ملنی. اگر زبور نو لبنا چاہیے کہ جس طرح آسمانہ تو نازل ہوئی ہے رب دی طرفوں زبور سانو مل جاوے تے اصلی حالت وچ زبور بھی نہیں ملنی. اگر انجیل نو اسی لبنا چاہیے, انجیل دا مطالعہ کرنا چاہیے تے انجیل بھی سانو اصلی حالت وچ نہیں لبنی. کسے بھی نبی تے رسول نو باقیاں نو اللہ تعالیٰ نے صحیفے عطا فرمائے. اگر آج اسی وہ صحیفے پڑھنا چاہیے, انہاں صحیفیاں دا مطالعہ کرنا چاہیے تے سانو اصلی حالت وچ نہیں لبنے. تے پھر صدقے جاواں میں مدینے والے مصطفیٰ تو, صدقے جاواں میں اللہ دے محبوب تو. باقی جنیاں بھی کتاباں نے, جتنے بھی صحیفے نے, انہاں دے اپنا اوراق الفاظ تبدیل کیتے گئے, انہاں دیاں حکمتاں تبدیل کیتیاں گئیاں, انہاں دے اسباق تبدیل کیتے گئے. پر تیرے میرے نبی نو رب کائنات نے قرآن عطا فرمایا. آج ظاہری طور تے تیرے میرے نبی نو 1450 سال ہو گئے اس دنیا تو اپنا ظاہری طور تے پردہ فرمایا. آج تک نہ کوئی قرآن دی زبر بدلی ہے, نہ کوئی زیر بدلی ہے, نہ کوئی پیش بدلی ہے, نہ کوئی تنوین بدلی ہے. جس حالت وچ ایک آیت, ایک سورت, ایک رکوع, ایک سپارہ جنہیں رب دی طرف نازل ہویا ہے آج بھی اسی طرح سلامت ہے. یارو میں نو دسو تے صحیح, جس نبی دا تو تے میں کلمہ پڑھے ہے, جس نبی دی تو تے میں امت ہاں, جس نبی دے تو تے میں غلامی دا پٹا اپنی گردن وچ پایا ہے, اس نبی تے جڑا رب نے سب تو اعلیٰ معجزہ عطا کیتا ہے, جڑا سب تو بہترین تے افضل معجزہ نازل کیتا ہے. آج تک اس معجزے دے وچ زبر زیر پیش تنوین دی عدل و بدل نہیں ہوئی. جس نبی دا معجزہ 1450 سال تو بعد آج بھی زندہ ہے, وہ نبی آپ کتنا کو زندہ ہوئے گا. زندہ زندہ آج تک قرآن دے بیچ ہیر پھیر نہیں ہوئی. جس نبی تے قرآن نازل ہویا ہے وہ قرآن اسی طرح چمکا پہ ماردہ ہے.
اسی طرح انہاں شانہ دے شان و شوکت دے نال محفوظ ہے سلامت ہے تے پھر جس نبی تے قرآن نازل ہویا ہے او نبی آپ کنہ کو شانہ نالا پہ میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ میرا دنیا تے جلوہ گر رہنا دنیا تے ظاہری طور تے زندہ رہنا اے بھی میری امت واسطے فائدہ ہے میری امت واسطے پلا ہے میرا مزار دے اندر جانا اے بھی میری امت واسطے پلا ہے اللہ اکبر تو میرے نبی علیہ السلام دے غلاموں اینیاں شانہ اینیاں عظمتہ رب کائنات نے تیرے میرے نبی نو عطا کیتیاں پھر صحابہ کرام علیہم رضوان ان صحابہ کی عظمتوں بھی قربان جائیے کہ صحابہ کرام علیہم رضوان نے میرے آقا کریم علیہ السلام دا روح انور دیکھیا سرکار دیاں زلفاں دیکھیاں میرے مصطفیٰ علیہ السلام دا مبارک سینہ دیکھیا میرے مصطفیٰ دی ختم نبوت او مہر دیکھی میرے مصطفیٰ علیہ السلام نو کھانا تناول فرما دیاں دیکھیا میرے مصطفیٰ نو اپنا دودھ پانی نوش فرما دیاں دیکھیا میرے مصطفیٰ نو چل دیاں پھر دیاں دیکھیا میرے مصطفیٰ نو اپنے غلامات کرم کر دیاں دیکھیا تائیں تے رب کائنات نے فرمایا اے میری مخلوق اے میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ میرے نبی نو اومے منی جو جی میں میرے نبی دے صحابہ نے منی ہے جی میں میرے نبی دے صحابہ نے منی ہے ان صحابہ نے کیویں منی ہے ایک روخ میں ذرا جلدی نہ بخا کے دے پھر آپ جمعہ پڑھئے صحابہ نے کیویں منی ہے اللہ اکبر جو تو میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان سن لیندے سننا اس تو بعد صحابہ کسی شے نو اڑیک دے نہیں سنا صحابہ نے آج اسی اپنا کی اسی میرے نبی علیہ السلام دے بارے کئی مولوی پتہ نہیں کیویں دی زبانہ کھول دینے بندے کیویں دے زبانہ کھول دینے لیکن میں دیکھو نا بھی قرآن محبت نہ پڑھو اللہ فرماندا ہے میرے نبی نو منو جو میرے نبی دے صحابہ نے منیا ہے تے صحابہ نے کیویں منیا ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے بلال ذرا اعلان کر دے جہاد تے جانا ہے تو انو تا نہیں میں لے کے چلیا تُسی ایتھے بے کے سبحان اللہ کھڑی ہے بلال اعلان کر دو جہاد تے جانا ہے ادھی رات دا وقت بلال پاک نے اعلان کر دیتا لبیک یا رسول اللہ اعلان کر دیتا سارے صحابہ دے کنہ چا آواز آئی سارے صحابہ فانن فوراً اٹھ پہ تے باہر میدان اپنا بازار چاہ گئے سونے دا پیغام آیا ہے سونے دا پیغام آیا نا سارے صحابہ دی عظمتوں بھی قربان جائیے جنہاں نو سنیڑا آندہ تے اللہ دے محبوب دا آندہ ہے جنہاں نو پیغام آندہ تے اللہ دے یار دا آندہ ہے ایک صحابی ایسا سی جن دی اسے ہی دن شادی ہوئی سی یہ ہویا اسے ہی دن شادی ہوئی تے او بھی اپنے کمرے دی اندر موجود سی تو ان دے جدو کرنا چاہ آواز پہینا بھی سونے دا بلال آوازاں پہ ماردہ بھی جلدی نال آجو جہاد تے جانا ہے وہ بھی جلدی نال انہیں کوئی اپنی بیوی نو نہیں پوچھا جلدی نال اپنے کمرے جو نکلیا تے باہر بازار دے اندر پہنچ گیا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی چلو جلدی نال اپنا جنگ تے چلیے سارے صحابہ بھی نال میرے مصطفیٰ بھی نال جا کے جنگ کیتی کافران دے نال ہن سارے نے کافران نال جنگ کیتی کافران واصل جہنم کیتا ادھر میرے مصطفیٰ دے غلام بھی جامع شہادت نوش فرمائی پر جیڑا اے غلام سی نا جن دی شادی ہوئی سی دے پہلی رات ہی سونے دا پیغام سن کے پاج پیا اے بھی شہید ہو گیا اے بھی شہید ہو گیا جو تو سارے کافر مارے گئے واصل جہنم ہو گئے میرے نبی نے فرمایا صحابہ اپنے بیلیاں یہ لاشاں ذرا اکٹھیاں کرو میں اپنے شہیدان خود جنازہ پڑھا کے دینا میں اپنا خود انہاں دی تدفین فرماواں گا جو تو جننے بھی سرکار دے غلام شہید ہوئے سن انہوں نے اکٹھا کیتا تے وچ اس عاشق دی لاش کوئی نہیں اس عاشق دی لاش کوئی نہیں سرکار نے فرمایا صحابہ
سارے اکٹھے کر لے میرے غلام جڑے شہید ہوئے سن یا رسول اللہ سارے دے لاشاں نوں اکٹھا کر لیا پر تہاڈا فلانا غلام وچ کوئی نہیں اون دی لاش کوئی نہیں شہید ہوندیاں سی ویکھے پر سونیاں دی لاش موجود نہیں میرے نبی نے فرمایا میرے غلاموں پتہ ہے مینوں پتہ ہے کہ واقعی وہ دی لاش کوئی نہیں سونے وہ دی لاش کدھر گئی سرکار نے فرمایا بلال جدو تو اپنا اعلان کیتا تے سارے صحابہ جلدی نال بازار دے اندر نکلے میرے اس غلام دی ایسے ہی دن شادی ہوئی سی ایک گھر اپنے کمرے دے اندر اپنی دلہن دے کول موجود سی پر جدو بلال نے اعلان کیتا ادو ادھے تے غسل واجب ہو چکیا سی پھر اسی طرح آ گیا جنگ لڑن جدو جنگ لڑیا تے کافراں دے نال انہیں کافراں نوں واصل جہنم کیتا اینڈ تے شہید ہو گیا ادھے تے غسل واجب سی ساریاں دیاں لاشاں موجود نے میرے اس غلام دی لاش نوں اللہ دے آسمانی فرشتے آسماناں تے لے گئے نے اوتھے غسل پیا دیندے نے اوتھے غسل پیا دیندے نے جڑا بندہ میرے نبی علیہ السلام تو اپنا سب کچھ قربان کرے دیکھو انہیں اپنی پہلی رات دی دلہن دا کمرہ نسیری چھوڑی اپنے ماں باپ نو چھوڑیا حالانکہ غسل واجب سی تے جا کے اپنا جنگ کیتی جہاد دے گئے میرے نبی دی عظمت واسطے میرے نبی دی ناموس واسطے میرے نبی دی ختم نبوت واسطے اپنی جان قربان کیتی تے پھر اللہ نے شان کیڑی عطا فرمائی فرمایا جاؤ فرشتو اس میرے یار کے عاشق دی لاش چوک کے لے آؤ ذرا آسمان آتے غسل دے وہ میں دنیا والے نو دسنا چاہنا جیڑا اپنا دن من دھن میرے یار تو قربان کرتے ہوئے پھر میں آسمانہ دو رب نو اس طرح ہی شانہ عطا کرنا تے اسی دو نمازاں لئی پھرنے ہم نمازی ہیں ہم روزے دار ہیں صحابہ کو نہیں نمازاں پڑھیاں کون نہ بولیا جے تسی نیمہ سیر کر لو صحابہ نمازاں نہیں پڑھیاں وہ روزے نہیں رکھے انہوں نے حج نہیں کیتے انہوں نمازاں بھی پڑھیاں نے حج بھی کیتے نے زکاتاں بھی ادا کیتیاں نے سارا کچھ ہی کیتا ہے پر انہوں نے عرض کیتی زونیا نماز بھی تیری محبت ویچے روزہ بھی تیری محبت ویچے حج بھی تیری محبت ویچے زکات بھی تیری محبت ویچے جیڑا میرے نبی دی محبت تو پار نماز پڑھے جیڑا میرے نبی دی محبت تو بعد حج کرے لاکھ نفل نمازاں پڑھتا رہے جدو یار دیا ہی نہیں نمازہ روزے حج زکات وَمِنَ النَّاسِ مَنْ يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ قرآن پڑھ ذرا محبت نال پھر کسی ویلے اللہ تعالیٰ توفیق دیتی تھی اس آیت بھی عرض کران گے تو بیلیو میری ہر تقریر دے وچ یہی سبق ہوندا ہے کہ میرے نبی دا بوا مان لو میرے نبی دے در تے آ کے چک جاؤ پھر گل سنو ایسے واسطے ایک دن پھر سرکار نے فرمایا صحابہ جلدی نہ اعلان کر جہاد تے جانا ہے تو بلال پاک نے اعلان کیتا نا تے مولا علی دے نا تے ٹھنڈے بول دے جو ذرا خیر جدو بلال پاک نے اعلان کیتی نا تے مولا علی اجے کام تو آئے ہی سن باہروں تے سیدہ پاک دے نا کول آ کے اجے بیٹھے سن سیدہ فاطمہ تو زہرا تے مولا علی اجے گفتگو شروع کیتی سی تے بلال نے آواز دیتی سارے غلام اکٹھے ہو جاؤ سونے نے بلایا جنگ تے جانا ہے تے مولا علی دے کرنا جا آواز پئی نا تے مولا علی جلدی نال اٹھ کے بھج پے جدو مولا علی اٹھ کے بھجے نا ہن دیکھاں گا مولا علی دی کنی کو محبت ہے تواڈے دلاں وچ تے میرے مصطفیٰ دی کنی کو محبت ہے جدو سیدنا بلال پاک نے آواز دیتی مولا علی دے کنا چ آواز آئی مولا علی فوراً آنن فانن اٹھ کے باہر دروازے والے دوڑ پے تے سیدہ فاطمہ نے عرض کی تھی اے میرے سرتاج اے مولا علی
جنگ تے جانا ہے ذرا اپنی تلوار دے نال لے کے جاؤ نا. آپ نے فرمایا سیدہ سونے دا حکم ہے کدھر لیٹ نہ ہو جاوا. پھر نال ہی مولا علی نے فرمایا اے سیدہ میں کوئی عام نہیں ہوں, میں حیدر کرار ہوں, حیدر کرار ہوں. مینوں میرے یار دا حکم آیا ہے علی نو کئی باری تلواراں دی لوڑ نہیں پیندی. سیدہ علی نو تے حیدر کرار ہے. علی اللہ دا شیر ہے تے کسے ویلے تلوار دی یہ تے واقعی نشانی ہے, مجاہد دی تلوار نشانی ہے, پر میں تے حیدر کرار, میں تے اللہ دا شیر ہے نا. تو پھر جدو صحابہ نے اس طرح میرے نبی نو منیا جے, جدو سونے دا پیغام آ جاندہ سی پھر کچھ نہیں سوچتے سن, گھرے بہ کے مشورے نہیں سن کرتے, گھرے بہ کے لکان دے نہیں سن, کچھ سارا کچھ یار تو قربان کر دیں دے سن. اللہ تعالیٰ اپن امن دی توفیق عطا فرمائے. سنتاں پڑھ لو بے سنتاں دا.